گئی بڑی بڑی حویلی آتم تائی دی دا دروازے میرے دادے دے ایک سوالی اس بوئی جو آیا اوہ سوالی دوئے بوئی جو اوہ سوالی دا دروازے چارے میرے دادے بوائے نے گل کر میرے دادا سخی ہے کہ نہیں اس سید دادے دا بڑا جواب پیارا جواب آگ دے او حاتم تائی دی سخاوت بیان کرنالے میں من دینا کمال ہوگی جی ایک سوالی بابت آگ کے نہیں کہ ہون جے خیر رہ گیا دوبارہ کیوں ہے تم کہ سخی نے مندہ سید زیادہ پیان دے او سنوائے سخاوت کس طرح ہے میرے نانے دی حویلی بڑی نہیں حویلی بھی چھوٹی جی تو دروازہ بھی ہکا پر میرا نانا پہلی بار ہی اتنا دین دے تو ہی بار منگن دی آجا دی نہیں را دی اے تھا چپ اے تھا چپ دی جائے اللہ کوئی نہیں سکدا اے تھا چپ دی جائے اللہ کوئی نہیں سکدا محمد رتبے نو پا کوئی نہیں سکدا مدنی دے رتبے نو پا کوئی نہیں سکدا